بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، آپ اس وقت دیکھ رہے ہیں لائیو وسیلہ نیوز اور میں ہوں آپ کی ہوسٹ سعدیہ بتول۔ تو آئیے، سب سے پہلے شامل کرتے ہیں آج کی علاقائی خبریں۔ لائیو وسیلہ نیوز کے بیورو چیف دیپالپور محمد امین کی رپورٹ کے مطابق، دیپالپور کے نواحی علاقہ آبادی بستی سیدن سائیں میں ظلم کی انتہا۔ غریب محنت کش کے 3 سالہ بچے پر ان کے والدین نے پرانی رنجش پر تشدد، تشدد سے بچے کی دو جگہ سے ٹانگ ٹوٹ گئی۔ تفصیلات کے مطابق، آبادی بستی سیدن سائیں جب سیل ہونے لگی تو اس دوران جو گزرنے کے لیے سڑک دی گئی تھی، کالونی میں پلاٹ مکمل سیل ہونے کے بعد وہ سڑک بھی سیل کر دی گئی، جو یہ عرصہ 3 سال سے متنازع مسئلہ چلا آ رہا ہے۔ کچھ روز قبل مخالف پارٹی نے اس راستے میں دیوار کھڑی کر کے بند کر دیا۔ اسی راستے سے آج 3 سالہ بچہ گزر کر اپنی والدہ کے پیچھے جا رہا تھا کہ مخالفین نے معصوم 3 سالہ بچے کو تشدد کا نشانہ بنانا شروع کر دیا، جس سے بچے کی دو جگہ سے ٹانگ بھی ٹوٹ گئی۔ بچے کو بچانے کے لیے آنے والی والدہ اور بچے کی تائی کو بھی تشدد کا نشانہ بنایا گیا۔ خواتین کو بالوں سے پکڑ کر گھسیٹا گیا، جس سے ان کے تمام کپڑے بھی پھٹ گئے۔ ریسکیو 1122 کی ٹیم نے بچے کو فوری موقع پر پہنچ کر THQ منتقل کر دیا، جہاں بچے کا علاج جاری ہے۔ ہماری وزیر اعلیٰ پنجاب مریم نواز، DIG Punjاب اور DPO Okara سے فوری نوٹس لینے کی اپیل ہے۔ بستی سیدن سائیں توں ہیگے آں تے غریب بندے آں تے جناب ایتھوں گزردے پئے آپدے گھر نوں تے اگوں بندے نکلے نیں تے اوہناں بچے نوں پھڑ کے چک چک تے ماریا اے۔ جے میں واپس ہٹی آں تے مینوں پئے نیں تے میرا قمیض وی پاڑ دتی۔ بچے نوں کنہاں نے چک کے ماریا؟ اوہناں بندیاں ای ماریا جیہڑے۔ کنہاں نے، اوہناں دا نام کی اے؟ ذوالفقار اے، یاسین اے۔ اوہ وی بستی سیدن سائیں؟ ہاں جی، اوہ وی ایتھوں دے نیں۔ جی۔ تے اودوں ہیگا اے، کاکا پھٹا اے۔ ہاں جی۔ اودوں اوہ جیہڑا، اوہدا ناں ہاشم اے، اوہ اے۔ ایہہ چار پنج بندے نیں تے ایتھوں اندروں نکلے نیں تے ایتھے بکھی پے گئے نیں۔ ایتھوں نا اوویں ای میری قمیض وی پھٹ گئی اے۔ جے میں بچے تے اپڑی آں تے مینوں وی ماریا نیں۔ بچے نوں کی ہویا؟ بچے دے اوہناں دو تھاں لت توڑ دتی چک چک تے مار تے۔ تے میں آہندی پئی آں، بھائی جان، مہربانی ساڈے توں ہو جاوے۔ تسی بچے دی والدہ جی؟ نہیں، میں اوہدی تائی آں۔ اچھا۔ والدہ نہیں آں، تائی آں۔ والدہ اوہدی آ نال کھڑی اے، فیر ایہہ اپڑی اے۔ تے ایہنوں وی اگوں دھفے مارن دی کوشش کیتی۔ ہاں جی بیٹا، کی ہویا تہاڈے بیٹے نوں؟ جی بھائی، ایہہ تائی دے پچھے جا رہیا سی، اوہنوں چک چک کے ماریا ایتھوں گلی وچوں۔ تے میں تائی اوہدی پچھے آیا۔ تے پچھے میں آئی آں تے اوہناں نوں پٹ ٹٹیا۔ وجہ کی، بکھی کیوں پئے نیں؟ اوہ ساڈا جی دیوار دا جھیڑا اے، دیوار ساڈا پچھے پلاٹ نیں، بستی سیدن سائیں اے، ساڈے پلاٹ نیں، گلی اے، تے جے گلی دے وچوں لنگھدے پئے آں، گلی ایہناں بند کر دتی کل پرسوں دی۔ فی الوقت کے لیے اتنا ہی۔ مزید خبروں سے اپڈیٹ رہنے کے لیے دیکھتے رہیے لائیو وسیلہ نیوز۔